مہربانی، مہربانی۔ اور میں ایہہ بھائی آصف جاوید کھرل صاحب اوہناں دی فرمائش تے اوہناں دی نذر کر رہے ہاں کہ اساں مجھ دے مرد شکاری آں۔ تسی بولنا تے کیا سامنے؟ اسی مجھ دے مرد شکاری آں، ساڈا کم آغاز نہ سمجھیں، ساڈے یار شکار دا خاص انداز اے، ساڈا عام انداز نہ سمجھیں۔ واہ بھائی واہ، واہ۔ ہائے ہائے، تسی تاں سہ گیا، قبراں یاد نکل۔ اوئے اسی مجھ دے مرد شکاری آں، ساڈا کم آغاز نہ سمجھیں، ساڈے یار شکار دا خاص انداز اے، ساڈا عام انداز نہ سمجھیں۔ اساں منے ہوئے امن شکاری آں، ساڈے معاذ الفاظ نہ سمجھیں۔ اساں شیر نچائے ہن گلیاں وچ، سانوں باندر باز۔ مہربانی، مہربانی، مہربانی خالد بھائی۔ ضرور جناب۔ اسی مجھ دے مرد شکاری آں۔ بلکہ اس توں پہلے اک، اساں قائل آں شیر دی زندگی دے، ڈنگ دھکن دی عادت کائی نہیں۔ جیہڑا سنگت دے پڑ چوں پیر وی کھائے، اوہدے چھکن دی عادت کائی نہیں۔ تے ہائے امن اصول تے ڈٹ ویندے، سانوں وکن دی عادت کائی نہیں۔ اوئے اسی بھیڑ اچ پھرن دے عادی آں، سر چھکن دی عادت۔ اسی مجھ دے، تاں میں آکھیا اسی مجھ دے مرد شکاری آں، ساڈا چن آغاز نہ سمجھیں، ساڈے یار شکار دا خاص انداز اے، ساڈا عام انداز نہ سمجھیں۔ اسی منے ہوئے امن شکاری ہیں۔ خالد بھائی، اسی منے ہوئے امن شکاری ہیں، ساڈے معاذ الفاظ نہ سمجھیں۔ اوئے اساں شیر نچائے ہن گلیاں وچ، سانوں باندر باز۔ زبان بیٹھی ہے، سانوں باندر باز نہ سمجھیں۔ Very good, very good. مہربانی، مہربانی۔ اسے واسطے میں کہ جیڈے سانڈھیے گدڑ نئیں شینہ بندے، بری نسل ای خون پیوائیندے۔ واہ، امن صاحب، واہ۔ بچے شینہ دے لاغر ای ہوندن پئے، کنڈ دیندے مردیاں تائیں نہیں۔ کم دیسیا امن حیاتی بھر، ہک نکتہ ذہن توں لائیں نہیں۔ اوئے بندے مرد دی دشمنی مل لے لئیں، جتوں مفت سجن بنائیں۔ کیا بات، کیا بات۔ اور ڈنگ کھاونوں گدڑ نہیں رہ سکدے، بھاویں ماس خوراک پئی ہووے۔ شیراں دی نسل نہیں ڈب سکدی، لکھ وار ہلاک پئی ہووے۔ تے چتو رات گدا نہیں بن سکدے، چواں پاسیوں ڈھاک پئی ہووے۔ نہیں لومبڑی شیر سدا سکدی، جیڈی امن چلاک۔ مہربانی، مہربانی۔ کیوں جو میں سنیا ہے قول داناواں دا، میں سنیا ہے قول داناواں دا، وس پوݨ اے گجݨ توں بہتر، لوں امن شریک دی لوݨ دے نالوں، بھکھ مرݨ اے رجݨ توں بہتر۔ تے وچے پڑ دے ڈھے کے مر ونجݨا، کنڈ دے کے بھجݨ توں بہتر، ہووے لوڑ دا دشمن 100% دے لوڑے سجݨ توں۔ کیا بات ہے، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ اچھا، گل ایہہ ہے مارکا، تہانوں ایتھے معزوز کیتا ہے تے ہک میں نظم تہاڈی سماعتاں دی نذر کر رہیا ہاں۔ گل ہے کہ میں علاقہ قائد آباد توں مشاعرہ پڑھن گیا۔ اگلی رات اگوں مشاعرہ، دوستاں نے مینوں اوتھے وادی سون دے تھوڑا جیہا پھرایا، سیر کروائی۔ جیہڑے اوہ میں نظارے ویکھے، اوہ نظم دے وچ میں اوہنوں کیویں قید کیتا، پابند کیتا۔ اوہ لفظاں دی ترتیب ہے کہ بولنا تسی ہے، سمجھنا تسی ہے۔ میں تہانوں شاعری، میں تہانوں سلیس چیزاں سنا رہیا، بالکل آسان چیزاں، جیہڑیاں تہانوں تے مینوں بالکل صحیح سمجھ آندیاں نیں۔ کسے حسیں دے حسین وسدے نگر دا منظر عجیب ڈٹھا ہے۔ کسے حسیں دے حسین وسدے نگر دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ کسے حسیں دے حسین وسدے، خالد بھائی، کسے حسیں دے حسین وسدے نگر دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ اور کرم توں پہلے تے پوہ توں پچھے۔ گل بڑی سمجھن والی ہے۔ کرم توں پہلے تے پوہ توں، ایہہ تسی انج آکھنا کہ ٹی وی دی سکرین تے تسی بیٹھے ہو، میں تہانوں نظارے دکھاونے نیں انشاءاللہ۔ کرم توں پہلے تے پوہ توں پچھے، اجن سحر دی عمر اویل آ، چمن دے وچ کوئی عجیب چس آ، کدائیں بلبل، کدائیں کوئل۔ چمن دے وچ کوئی عجیب چس آ، کدائیں، بہرحال مہربانی جناب۔ کرن توں پہلے تے پوہ توں پچھے، اجن سحر دی عمر اویل آ۔ چمن دے وچ کوئی عجیب چس آ، کدائیں بلبل، کدائیں کوئل آ۔ مختلف رنگ دے پھل کھڑے ہن، مختلف رنگ دے پھل کھڑے ہن، تے باہر نرگس دی سبز بیل آ۔ کلی دی کنیاں توں پتیاں اتے تلک کے جاندی پئی تریل آ۔ صبح دی سونہہ وے، صبح صبح میں سحر دا منظر عجیب ڈٹھا۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا۔ اور دلاں دی تفریح دے سبز پارک، دلاں دی تفریح دا سبز پارک، پیار دی ہک کہاݨی پرتن۔ دور دور ݙسدے ہوئے چٹے پتھر، کئی ریت سہ ڳئی پراݨی پرتن۔ وسدے حلیے غار اندر، نویں نظر دی نشاݨی پرتن۔ تے چھوٹے چھوٹے دو چار چشمے بلند پہاڑاں توں پاݨی پرتن۔ تے چھوٹے چھوٹے دو چار چشمے، مہربانی۔ تے چھوٹے چھوٹے دو چار چشمے بلند پہاڑاں توں پاݨی پرتن۔ نظر نظارے توں صدقے صدقے، نظر دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ واہ۔ اور گھنے درختاں دے اڈ، بلند پہاڑاں دے پہر واروں، گھنے درختاں دے اڈ وچالے۔ بلند پہاڑاں دے پہر واروں، گھنے درختاں دے اڈ وچالے، ندی دے سامنے سڑک توں ہٹ کے، دو مٹھے پاݨی دے پکے کھالے، شمال مشرق دی چنڈ تے آ کے، حسین عمارت نظر نوں ڈھالے، ماحول جنتی معلوم ہووے، دلاں دی چاہت لوے اُبالے، مکان چھوٹے، صحن کشادہ، کوئی گھر دا منظر عجیب۔ کوئی صحن دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ اور جناب، تہاڈی سماعتاں نذر مقطع کر رہے ہاں اور بڑا توجہ طالب ہی کہ حسین نازک کوئی چندر چہرہ باغیچے چ آوے اڈا کے جوڑے۔ حسین نازک کوئی چندر چہرہ باغیچے چ آوے وٹا کے جوڑے، لمے والاں نوں جھٹکے دیوے، گلاب چمبے دے پھل تروڑے۔ لمے والاں نوں جھٹکے دیوے، گلاب چمبے دے پھل تروڑے، تھرا تھرا کے قدم اٹھاوے، تے لب ہلاوے او تھوڑے تھوڑے، کلیجہ کلیاں دا پاٹ جاوے، جداں وی ہوٹھاں چوں ہوٹھ پھوڑے۔ کلیجہ، مہربانی، کلیجہ کلیاں دا پاٹ جاوے، جداں وی ہوٹھاں چوں ہوٹھ پھوڑے۔ امن میں پریاں، امن میں پریاں دا قائل ہم۔ مہربانی ماسٹر۔ امن میں پریاں دا قائل ہم۔ بشر دا منظر عجیب ڈٹھا ہے۔ پہاڑ اچے تے نیویں نالے، سفر دا منظر عجیب ڈٹھا ہے۔ جداں جائز انا دی زندگی دا، گل امن گھٹیندا مرد اے۔ پکی گل اے جان کے غیرت دی، منجھ آپ گھٹیندا مرد اے۔ وجہ کی ہے؟ کردار ضمیر دا فوت ہوندا ہے۔ ہر عزت لٹیندا مرد اے۔ رن بعد وچ کنجری بندی اے، اکھ پاؤن لٹیندا مرد اے۔ تے عورت دی گل ایہہ کہ ہووے عورت تے کرے پردہ نہیں، ڈیندی لکھ خیرات نہ ہووے۔ اوئے اونوں او وی کنجری سد لیندا ہے، جیندی کائی اوقات نہ ہووے۔ تے سونہہ ورگی امن صحیح گل اے، جیندی کالی رات نہ ہووے۔ ڈنگی مرد کوئی عزت نہیں لا سکدا، رن خود۔